बिस्मिल्लाह रहमान रहीम दन जमंगा टॉपिक दे नोज़ नोज़ से दे इट इज़ ओनली एक्सटर्नल विजिबल पार्ट ऑफ द रिस्पायरेटरी सिस्टम। नोज़ जमंग सरा आहा पार्ट दे द रिस्पायरेटरी सिस्टम चाह मंग तकी आगा मंग तप नज़र बांध राजी नोर द रिस्पायरेटरी सिस्टम ची सुमरम हिस्से दी सुमरा पार्ट थी दामंग तकी दामंग ता नज़र बांध नाराजी दो मंगा दा खबर कोच इट इज़ only external visible part of the respiratory system. Nose was dva part tamang divide kare de yo tamang external portion of the nose vayu aur dvam tamang vayu internal portion of the nose. External portion of the nose aur internal portion mang divide kare de humang mak ke high detail tan jo jaga ke external portion bya zan la composition de the internal portion bya zan la composition de हमंग ओवरऑल कंपोजिशन डिस्को चिनोज कंसिस्ट ए मुश्तमिल दे कंपोज द बोन द कार्टिलेज ना द फाइबर फैटी टिश्यू ना नोज जोड़े द कम कम पार्ट ना द बोन ना जोड़े द अडुकी ना द कार्टिलेज ना जोड़े द क्रची ना और द फाइबर फैटी टिश्यू ना जोड़े दरिद्रे हिस्सों ना जोड़े एक्सटर्नल फीचर डेफिनेशन द एथमाइड बोन एंड कार्टिलेज और आउटर साइड जिकम ने बारहने फीचर जिकम दी दाई डिफेंस आती बचा बने पर एथमाइड बोन बने और बबल बान से बने पर कार्टिलेज बने। एक्सटर्नल नोज हैव टू ओपनिंग कॉल्ड नोस्टल गोरा तमंग पर इस बिगमा के दुआ सूरी दी और दे तमंग सवाई तमंग नोस्टल वायु यो लेफ्ट थे और यो राइट थे दे तमंग सवाई नोस्टल वायु मतलब ओपनिंग आप नोज जिकम दी तमंग सवाई तमंग नोस्टल वायु चिदास की दीप जरिया बने जमंगा इन साइड से की हवा एंटर किए गई बाड़ी था द नोस्टल बजरिया बान से की हवा एंटर किए गई सता बाड़ी था इन साइड द नोस चिकम ने चिकल अमंग द नोस्टल न इन साइड एंटर शुदन ना नो दगा जगी दगा रीजन तमंग सवाय दगा तमंग वायु नजल क्यूटी सवर तवायु क्यूट नजल क्यूटी और दवायु द नोस्टल न इन साइड तमंग सरा यो क्यूटी दवा तमंग सवायु आगा तमंग नजल क्यूटी वायु नजल क्यूटी डिवाइड शेविदा द्वा फाट था यो तमंगा राइट नेजल चेंबर वा यो तमंगा लेफ्ट नेजल चेंबर वायु खुदा नेजल क्यूटी चा डिवाइड करे दा गोरे दा तमंग सरा एज अ होल नोज दे दिस लेट सपोज द लेफ्ट साइड शो द राइट साइड शो द लेफ्ट साइड शो गोरा उस दा तमंग सरा से दे दा तमंग सरा राइट नेजल चेंबर दे और दा जमंग सर से दे लेफ्ट नेजल चेंबर दे खुदा लेफ्ट नेजल चेंबर और राइट नेजल चेंबर चा चा डिवाइड करे दे द नेजल सेप्टम डिवाइड करे दी दी तम सवायो नेजल सेप्टम नो ईच चेंबर ऑफ द नोज डिवाइड चा बाय नेजल सेप्टम द्वाना चेंबर चा डिवाइड करे दी नेजल सेप्टम डिवाइड उस चेंबर को डिवाइड शो द नेजल चेंबर जे कम दी द हर यो नेजल चेंबर द खपल खपल हिस्से दी ईच नेजल चेंबर हैव फॉलोइंग रीजन द दियो यो सो रीजन दी यो सो रीजन दी यो तमंग लोअर रीजन वायु यो तमंग मेडल रीजन वायु यो तमंग हाई आफर रीजन वायु सवर तवायु आफर रीजन द्री रीजन शू लोअर मेडल एंड आफर रीजन ऑफ द नेजल चेंबर लोअर रीजन से शेदे दे तमंग सवायु वेस्टिबुलर रीजन वर्त वायु और पर लोअर रीजन ऑफ द नेजल चेंबर किस से मौजूद दी पदे के तमंग सर हेयर दी स्वीट ग्लैंड दे पके ऑयलिक ग्लैंड दे पके पर लोअर रीजन के लगा लेट सब बोलता तमंग सर नोज दे नो द लोअर रीजन दे शेरे द लोअर रीजन दे नो पदे लोअर रीजन की बस से मौजूदी दलता हो भाई जमुग सर हियर ही कुतासो कतली नोज द नोस्टल ना चिकल मंग एंटर शुदन ना नो मंगा तसे की मंग तब नजर बानी हियर राजे नो पदे की बस ही हियर मौजूदी द्वेम अप लोअर रीजन की सब मौजूदी लोअर रीजन की बस स्वीट ग्लैंड मौजूदी सब मौजूदी स्वीट ग्लैंड बाप की और तर नंबर बाप की सही ऑयली ग्लैंड चिरदीप फंक्शन से शेदे चिदलता हियर मौजूदी ऑयलिक ग्लैंड मौजूद दी स्वीट ग्लैंड मौजूद दी नुदा कार सकेगी
نو دا کار سکی گی پیلٹریشن کئی پیلٹرنگ یونٹ تی دا لور ریجن کسی کی وجہ کی پیلٹریشن کی گی سب کی گی پیلٹریشن پکی کی گی ٹرپنگ آپ ڈس پارٹیکل پکی کی گی پیتوجین پہ کسی کی گی ٹرپ کی گی نو منگ وایو چھ لور پارٹ آپ دا نیزل چیمبر چھ کم نے پتے کہ سسدی ہیئر دے پکے سویٹ لینڈ دے پکے او اویرک لینڈ دے پکے چھ دا فنکشن سکی گی اٹس ایک دا پیلٹریٹنگ یونٹ اینڈ ٹرپڈ ا لارج فارن پارٹیکل ڈسٹ پارٹیکل اینڈ پیتوجین دا بزم سر سے کہ ٹرپ کئی اشارے با را کینچ کئی بزان تک ڈسٹ پارٹیکل بدل تک پات کی گی زم سرا دل دبا پیلٹریشن کی گی ایئر کمپلیٹلی پیلٹر کی گی نو بیا بس کی گی بیا با میڈل ریجن تزی میڈل ریجن تا اس میڈل ریجن سے توائی ہوں گا میڈل ریجن تا مونگوائی ریسپائریٹری ریجن سشی اور توائی ریسپائریٹری ریجن دا نیزل چیمبر دویم ریجن دے وغا تمنگ سوائی اگا تمنگ ریسپائریٹری ریجن وائی اٹ از اے ہائی وسکولر اینڈ ریسپائریٹری میمبرین دا ڈیر زیات وسکولر دے مطلب دار ہے کہ بدی ریجن کے زیات کیپلریز دی بلڈ ویسل دی پکی سری پکی زیات بلڈ ویسل دی لیٹس اس گوری میڈل ریجن تمنگ وارمنگ یونٹ دس دا وجن وائیو دل تک جے کم دے گوری منگ وائیو چے میڈل ریجن چے کم دے ایٹ ایکس ایکٹ ایز ا وارمنگ یونٹ وارمنگ یونٹ سنگا دے دا دمگ سر سنگا مینٹینس آتی وارمنگ ایئر وارم کئی سنگا گوری کچر تک یخ موسم یخنی او دا ہوا ٹمپریچر سی دا دمگ سر راغلے 25 ڈگری سینٹی گریڈ تا او دا انٹر شوا نوس تا ستا نوس تا انٹر شوا تو چی کلا نوس تا دا ہوا دن نشوا نو دل تا سکی گوری پا دی نوس کی دمگ سر بلڈ کی پیلریز موجود دی دا دمگ سر سکی دی بلڈ کی پیلریز دی پدی بلڈ کی پیدری اس کی صحیح پدی کی بلڈی اس دل تا با ڈیفیوژن سٹارٹ شی سب شی ڈیفیوژن با شروع شی سنگ ڈیفیوژن با شروع شی دا بلڈ چکم نے دا با دا گرم والے سکی گی دا دی حوالہ ور کی دا یخوالے پتی زاننا والی دا گرم والے بچالا ور کی دی حوالہ دا یخوالے پتی زاننا والی نور دی حوالہ ٹمپریچر بس کی دا با 37 ڈگری سینٹی گریڈ تا ورسے چاہتا بھی ورسے 37 ڈگری سینٹی گریڈ تا نو بیا بدا زمانگ لنگس تلالا شی منگ تا بس نقصان ہونا رسی گی یہ خبر ہے دویم کچھر تا گرمی شی او پا گرمی کی زمان سرا 40 ڈگری سینٹی گریڈ او ہوا گرمی او دا دی منگ ریسپائریشن کو بریتنگ کو ہوا انہیل کو چکرہ بس منگ ایر انہیل کو انہیلیشن ہو شو او نوس تا گرم ہوا نہ ہوتا نو سچل بکی گی نو دک پراسیس بکی گی ڈیفیوژن بوشی دا گرم والے بتی دا بلڈ واخلی زاننا بلڈ ویسل او دا یخوالے بس کی دیتا ورکی نو دا بیر تو واپس 37 ڈگری سینٹی گریڈ ترا والی او ایئر با انٹر شی نو ردی تو وجنا منگ دیتا سوائی وارمنگ یونٹ ہوم وایو سور تو وایو وارمنگ یونٹ اپ ریجن تمنگ اولفیٹ ریجن ہوم وایو او بدی اولفیٹ ریجن کی تمنگ سرا بومین گلینڈ دی اولفیٹ ریسیپٹر پکی موجود دی سچے پکی دی بومین گلینڈ اینڈ اولفیٹ ریسیپٹر اولفیٹ ریسیپٹر کم ریسیپٹر دی دا تمنگ سرا بائی فولر نیوران دی اولپیٹ ریسیپٹر چھ کم دی منگا نوز ڈسکس کو نزل کیوٹی وس منگا فنکشن ڈسکس کو منگ خدا ویل چھ آیا پا لور ریجن کی زمان سارا ہیئر گلینڈ موجودی ہیئر موجودی آئل گلینڈ موجودی پا میڈل ریجن کی چھ کم دی دا وسکولر ریجن دے میوکس لائننگ دے پکے او فا آفر ریجن کی پا اولپیٹ ریجن کی زمان سارا ریسیپٹر موجود دی او میوکس سیکریٹنگ سیل پکې موجود دی اوس مون دا وای چې آیا نوز دی نو زمونږ په باډي کې د نوز فنکشن دی نوز کې هیر دی عام طور دا خلک چې کم نه دا یختو باسي د سپیګ مینا د دې څه فنکشن دی هیر هیر انوال ان د فلټریشن اف ایئر هارمفل پتوجن اینڈ سالیډ پارټیکل د ایئر دا کار دی هیر چې دا څه کیږي دا چې کله موږ سا اخلو او کم په دې هوا کې دوړې راشي ډسٹ پارټیکل راشي یا پیتوجن راشي بیکټیریا یا څه شیزونه راشي نو دا څه کیږي دا پیلټر کوي دا هوا څه کیږي دا پیلټریشن کوي نو دا موږ سره پیلټریټنګ یونټ څه شي دی پیلټریټنګ یونټ ته هامپل سبسټانس پیلټر کوي کنه دا هوا نه دویم چې کوم نه پنوس کې نو نزل کیوټی لائننګ چا ور کړی دی میوکس ممبرین ور کړی دی اور میوکس میمبرین سیکریٹ کیسے شے میوسین میوکس میمبرین سے سیکریٹ کئی میوسین سیکریٹ کئی اور میوسین سے کر گئی دا ہیلپ کئی پر موسٹلائزیشن کے دا ہوا لمدہ گئی نمل کئی نمل
شانتی کوي هوا لم دکې اوس د میوسین د میوکس د څه شي کمپوزیشن اپ میوکس شي دی نو میوکس زمون سره د واټر دی او پلس میوسین پروټین دی شي دی میوسین پروټین دی دا د دوانو کمپوزیشن دی او دا میوکس څه کار کوي دا موئسچرایزیشن اپ ایر کوي دا هوا لمده کوي نمل کوي صحیح شو دریم چې کوم نه دلته کې زمون سره څه موجود دی سیلیا موجود ده سیلیا څه کار کوي یو خبره خو دا ده چې سیلیا دلته کې کوم ټایپ آف سیلیا موجود ده لیټ سپوز دا یو سیل دی او د دې سیل دا سایټوپلازم داسې پرېګنن شو نو دې ته موږ سوي ته موږ سیلیاټیډ سیل وایو څه ورته وایو سیلیاټیډ سیل اوس دا سیلیا بس کې دا به مومنټ کوي داسې فارورډ اینڈ بیکورډ مومنټ به کوي نو هوا به دننه پوش کوي او دننه چې کوم زموږ سره هامپول سبسټانس نه ودی ریپیرنګس دا نوسی فیرنګس دا نو هغه به واپس بار ته پوش کوي بار ته نوس ته به واپس را پوش کوي نو رجې دا فنکشن دی څلورم په دې کې څه موجود دی په دې کې بلډ کې فلریز موجود دی څه شی دی په کې بلډ کې فلری د بلډ کې فلریز خو موږ ویل چې دا په مډل نزل چمبر کې موجود دی او د دې مډل نزل چمبر کې د دې بلډ کې فلریز فنکشن څه شی دی نو د دې ډیر موست امپورټنټ فنکشن دی دا څه کیږي دا هیلپ کوي هیلپ ټو وارم اپ دی ایئر دا څه کیږي هیلپ کوي help to warm the air about 30 degree دس کی کی ہوا گرمائی پا کم پراسس مانے ہوا گرمائی through diffusion پراسس ہوا گرمائی سنگا پا diffusion پراسس ہوا گرمائی گو رہی دا دا منگ سا نوز دے نوز تا ہوا انٹر شوا اس ہوا انٹر شوا خصو نا رجی 25 ڈگری سنٹی گریڈ دے کم ٹمپریچری دے اس کو 25 ڈگری سنٹی گریڈ الویولائی تلاڑے نو موږ ته ڈیزیز کاس کی دے شی برانکائٹس کاس کی دے شی موږ ته جن علاوہ موږ ته نیمونیا ایمپلیسیمیا آسما مختلف قسم بیماریاں نے موږ ته کاس کی دے شی ریسپائریٹری ڈیزیز موږ ته کاس کی دے شی صحیح شو نو دا چې کله 25 ڈگری سینٹی گریڈ لاړ شي نو دنه زموږ سره په دې میڈل ریجن کې دي تا موږ واسکولر ریجن وایو په دې کې بلډ کیپلریز موجود دي لګا دا لټ سپوز دا یو بلډ کیپلریز شو پدې بلډ کې پلیریس کې دنه بلډ موجودي سبا کې موجودي بلډ پکې موجودي دا هوا را دلته کې او هوا یې خدا چې دا یې خدا د څه په کارو کې دا بلډ کې پلیریس نه نه دا هو الریډي 37 ډیګري سنتي ګریډ دی باډي کنه دا به تاسو کې دا به دا ګرم والے ور پی دي دا به ډیفیوژن وکي ګرم والے به دی ایر لور کې او دا یې خو والے به ځان لوالي نو هوا څه شو نارمل ټمپریچر ته 30 تور شي څنګه نو دا هوا به کې دا به انټر شي لنګس ته موږ ته بس بيماريونه لګي اوس د دین علاوه کوچر ته ګرمي په ګرمۍ کې تاسو کدلی بلیډینګ کیږي د نوز نه زیات تر بلیډینګ کیږي دا غي وجه سره دلته کې تاسو سره بلډ کې پلیری جو بلډ کې پلیری ډیر سمال بلډ کې پلیری دي 5 فار منټ 1 ار بي سي پاس کیږي ډیر واړو واړ دي دلته کې بلډ کې پلیری دا دلته کې زموږ سره ټمپریچر 40 ډیګري سنتي ګریډ دی 50 ډیګري سنتي ګریډ معنی هوا را لنه دا ډایرکټ لنګس ته نه سیدا دلته فلټر کیږي دلته کې څه کیږي واپس کول کیږي نو دلته به ډیفیوژن وشي دا هوا به یخ شي دا به چاته راشي 30 to 70 ډیګري سنتي ګریډ ته به راشي چې کله دا هوا یخ شي او دا پاس شي د نوز نه نو کله نا کله موږ دا نوز داسې ومږو نو په موږ باندې څه کیږي بلیډنګ سټارټ شي دا وجه څه شوی چې دلته دا بلډ کې پلیز ډیر نری دي یا خو دلته څه شوی یا په دې بلډ کې پلیز کې خپل ټمپریچر ډیر هاي شوی ټمپریچر د دې څه شوی هاي شوی نو دا په ډیر اسانه باندې کټ کیږي نو بلیډنګ سٹارټ شي دویم او جوه ته دادی چې دلته ډیر زیات ډست پارټیکل جمع شي وي ډست پارټیکل نو دا کریک شي سبا کې راشي په دې کې کریک راشي او کلټ کټ شي او دنه سي چې دا دنه بلیډنګ سٹارټ شي نو مین فنکشن دا بلډ کې پهلې لري دار چې دا هوا سي کې ګرمۍ او یخۍ پترو ډیفیوژن پروسس باندې د دېنه بعد اوس زموږ سره موږ به فیرنګس ډسکس کوو بیا د فیرنګس درې ټایپ دي نوسی فیرنګ لیرنجین فیرنګس بیا لارنګ ټریک یا برانکای برانکیول دا زموږ سره د ایئر پیسې جوه فارټ دي ان شاء الله تعالی سبا به ډسکس کوو څه شی فیرنګس